بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیسے ہو تسی؟ امید کرنے کہ تسی بالکل خیریت نال ہووو گے۔ الحمدللہ اسی وی بالکل ٹھیک ٹھاک ہاں، اور ساڈی اللہ اگے دعا وے کہ سانوں ویکھن والے جتھے وی رہندے نیں، اوہ ہمیشہ ہسدے مسکراندے رہن۔ تے ایسے نیک دعا اور امید دے نال اسی اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ جناب، اج موسم جیہڑا نا بڑا خوشگوار ہے تے دھپ وی جیہڑی اوہ بڑی لگی ہے، بڑی شاندار دھپ لگی ہے۔ صبح صبح بہت زیادہ دھند پئی ہوئی سی تے دھند ہن تقریباً بالکل ختم ہو گئی ہے تے سورج جیہڑا نا اوہ اپنی پوری آب و تاب دے اپر ہے۔ تے اسی جناب کھڑے آں، چھوٹے چھوٹے پہاڑیاں نیں مٹی دیاں، تے اوہ جناب اپنا اج تہانوں دکھانے آں۔ اس توں علاوہ نوجوان جناب ایتھے کھیڈن ڈئے نیں اپنا گیند ڈنڈا، تے تہانوں اوہناں دی گیم we وکھانے آں۔ تے ہن آؤ تہانوں لے کے چلنے آں جناب اسی ایہناں چھوٹے چھوٹے پہاڑیاں دی طرف۔ ایہہ ویکھو جناب، ایہہ نیں اوہ مٹی دے پہاڑ جیہڑے لگائے ہوئے نیں، جیہڑے بنے ہوئے نیں پہاڑ، اور اینے کو اچے بلند و بالا پہاڑ نئیں۔ تسی ویکھ سکدے ہو آلے دوالے جیہڑی نا کاہی وی، ایہہ وی اگی ہے۔ تے ایس سائیڈ تے جناب ایہہ بھٹھے دا منظر ہے۔ ایہہ بھٹھا فی الحال تے بند ہے۔ تے ایہہ جناب لڑکے جیہڑے نیں نا، ایہہ کھیڈن واسطے آئے نیں ایتھے۔ ایہناں دا اج میچ ہے ایس پنڈ دے لڑکیاں دے نال، تے ویکھاں گے جناب اج کیہڑا جیہڑا نا میچ جتدا ہے۔ تے ایس سائیڈ تے وی تسی ویکھن ڈئے ہو کہ کافی جیہڑے نا لڑکے بچے اوہ جناب میچ کھیڈن واسطے آئے نیں۔ لو جناب، اسی ہن ایس پہاڑی دے اپر جیہڑا نا لگے آں چڑھن، تے چڑھ کے اتوں تہانوں منظر جیہڑے نیں نا اسی وکھانے آں۔ ایہہ جناب تسی ویکھ سکدے ہو، ایہہ کسے جانور نے جیہڑی نا ایہہ اپنا بل بنایا ہویا ہے تے اوہدے اندر اوہ رہندے۔ تسی ویکھ سکدے ہو ایہہ پہاڑی دے اپر توں نیچے دے مناظر۔ ایہہ جناب میں اوہدے ٹاپ they اپر جیہڑا نا میں کھڑا واں پہاڑی دے، اور ہر طرف جیہڑے نا مٹی دے چھوٹے چھوٹے پہاڑ جیہڑے نیں اوہ نظر آ رہے نیں دور تک جناب۔ ایہہ دیکھو۔ اور ایہناں مٹی دے پہاڑیاں دے درمیان جیہڑے نا لڑکے اپنی گیم جیہڑی نا اوہ کھیلن ڈئے نیں۔ اسی جناب ایتھوں نیچے دی طرف جاواں گے۔ ایہہ جناب ساڈے پلیئر نیں، ایہہ تسی ویکھن ڈئے ہو۔ تے اج تہانوں ایہناں دی گیم وکھاواں گے تے ویکھاں گے ایہناں دی گیم کنی کو اے۔ تے انشاءاللہ امید ہے کہ تہانوں خوب جیہڑا نا مزہ آئے گا۔ تے تھوڑی دیر تک جناب ایہناں دا میچ جیہڑا نا شروع ہون والا ہے۔ ایہہ جناب تہانوں ہن اسی لے کے آئے آں بھٹھے دی طرف۔ دیکھو کنا بلند و بالا جناب اپنا بھٹھا ہے، جتھے برکس بندیاں نیں، اور ایہہ کافی پرانا بھٹھا ہے۔ ہن تے تقریباً ایہدے کوئی آثار ہی جیہڑے نیں نا، کوئی اینے خاص نظر نئیں آندے، لیکن میں اٹاں ایہناں ایہدے وچ پائیاں نیں۔ ایہہ جناب بھٹھے دے منہ ہوندے نیں جتھے اٹاں بندے، اور اٹاں بالکل وچ ہے نیں۔ ایہہ جناب بھٹھے دے سیڑھیاں جیہڑے اپر چڑھ کے تے جائی دا ہے۔ اسی ہن بھٹھے دے بالکل ٹاپ they اپر آ گئے آں۔ ایہہ جناب اٹاں والی جگہ جتھے اٹاں بندیاں نیں، اور ایہہ کمرہ جتھے اپنا لوک رہندے نیں، جیہنوں منشی وغیرہ کہندے نیں، اوہ جناب ایتھے رہندے نیں۔ ایہہ جناب اسی بالکل بھٹھے دے قریب جیہڑا نا اسی جا رہے آں۔ ایہہ جی تسی ویکھ سکدے ہو، ایتھوں دی دھواں جیہڑا نا باہر نکلدا ہے۔ ایہہ اگ ایتھوں دی جلائی جاندی، کولے وغیرہ جیہڑے نیں نا ایہدے وچ ایہناں سوراخاں رستے پائے جاندے نیں، جیہڑے مین ہول نیں ایہناں دے۔ اور ایہہ بھٹھے دی مین چمنی ہے۔ ایہہ وی جناب تسی ویکھ سکدے ہو، ایہہ جنے وی ارد گرد سوراخ نیں نا، ایہہ ساریاں رستے دھواں جیہڑا آندا ہے نا، اوہ بعد دے وچ نکل کے تے اپر ایس سائیڈ تے جناب ایتھوں دی نکلدا ہے۔ اور اینا کو بلند و بالا ہے کہ اپر نوں دھیان لے کے جانا جیہڑا ایہہ بہت اوکھا ہوندا ہے۔ اور ایس طرح جس طرح جناب ہنے ہی ساڈے اپر آ چلا وے۔ ایہہ ویکھ سکدے او جناب، ایہہ سارے سوراخ جنے نیں نا، ایہہ والے تہانوں نظر آن ڈئے نیں، ایہہ بھٹھے آلیاں نے بنائے نیں۔ اور ایدھر حصے دے وچ اندر جیہڑا نا، ایہہ کولا پایا جاندا اے۔ ایہہ جناب، اس توں علاوہ تہانوں نال اپنا بھٹھے دے قریب جیہڑے کھیت نیں، اوہناں دے مناظر اور نال ای آبادی اے۔ ایہہ جناب بھٹھے دا جیہڑا نا، ایہہ پکھا جیہڑا ہوا دیندا اے اندر نوں، اور بہت بھاری بھارا پکھا جناب، تقریباً اک اک پر جیہڑا اے نا ایہدا کوئی 4-4، 5-5 کلو دا جناب ایہدا پر اے۔ تسی ویکھ سکدے او، ایتھے جناب بھٹھا پایا جاندا وے اور ایہنوں جیہڑا نا بجلی دی مدد دے نال چلایا جاندا اے اور بہت ہیوی قسم دا جیہڑا نا ایہہ پکھا اے۔ حیدر بھائی، ذرا چلا کے دکھایو ہاں ذرا سپیڈاں دے نال۔ ایہہ جناب، اسی حیدر نوں کہیا ذرا پکھا چلا کے دسو۔ ایہہ تسی ویکھ سکدے او پکھے دی جناب اپنا کوئی آواز نئیں۔ ایہدے اینے نیں زبردست قسم دے بیرنگ نیں۔ اور بھٹھا تقریباً غیر آباد ہو چکیا اے۔ ایتھے بالکل ہن اٹاں نئیں بندیاں، لیکن اٹاں ایتھے کافی پئیاں۔ شاید کسے وجہ توں اپنا کوئی کرائسس، کوئی پیسے دے وی ہو سکدے نیں۔ اس توں علاوہ ویسے وی اپنا تہانوں پتہ کماں شماں دے وچ جیہڑا نا، وڈے کم نیں، ایہناں چ نقصان وغیرہ وی جیہڑا نا ہو جانا، کوئی بڑی گل نئیں۔ کسے قسم دا کوئی لاس لوس ہو گیا ہونا یا کوئی مٹی وغیرہ نئیں ملدی ہونی، جیہدی وجہ توں بھٹھا جیہڑا نا ایس ویلے فی الحال بند پیا وے۔ تے آؤ جناب، ہن تہانوں لے کے چلنے اسی اپنے جیہڑے لڑکے آئے نیں کرکٹ کھیڈن واسطے، سوری، جیہڑے لڑکے آئے نیں گیند ڈنڈا کھیڈن واسطے، اوہناں دا جناب تہانوں ہن میچ جیہڑا نا اوہ تہانوں دکھانے آں۔ لو جناب، welcome back. Match ہو گیا جناب شروع، پورب کلیر بمقابلہ مجکے شریف۔ پہلاں واری آئی اے مجکیاں دے جیہڑے نوجوان لڑکے نیں اوہناں دی، تے پورب دے جیہڑے لڑکے نیں اوہ جناب فیلڈ تے کھڑے نیں۔ تے ایہہ جناب تہانوں دکھانے آں لڑکے جیہڑے کھڑے نیں، اک، ایہہ دو، عمیر صاحب، فاروق ٹیلر صاحب، ایہہ جناب زبیر، ایہہ سامنے فاروق، شاہ زیب اور راہل۔ تے ہن جناب تہانوں لے کے چلنے فیر ایسے طرف۔ ایہہ جناب لڑکا لگا لگان شاٹ۔ لو جی، پلے شاٹ، منڈا کھیڈن لگا اور سنگل سکور۔ دوسری شاٹ کھیڈن لگا اور فیر سنگل ہو گئی اے۔ لو جی، دو پلیئر اوہناں دے آؤٹ ہو گئے نیں تے تیسرا پلیئر جیہڑا نا، اوہ واٹی لے رہیا۔ شاندار چھکا جناب۔ آؤٹ، آؤٹ، آؤٹ ہو گیا جناب۔ ایس نوجوان نے چھکے دے قریب بھیجیا سی، لیکن دوسری طرف پلیئر نے جیہڑا نا، اوہ کیچ پھڑ لیا اور ایہناں دے تن پلیئر آؤٹ تے 17 سکور ہوئے نیں۔ لو جی، ایہناں دا چوتھا پلیئر آیا وے۔ تے چوتھے پلیئر نے جناب، نئیں جناب، کیچ چھٹ گیا۔ زبیر اور عمیر دے درمیان کیچ سی تے کیچ چھٹ گیا۔ لو جی، تیسری شاٹ اے منڈے دی تے اک واری فیر ناکام ہویا، سنگل سکور۔ 20 سکور، 21 سکور، سنگل شاٹ جناب۔ لو جی، سکور ہوئے نیں 21 تے چوتھا پلیئر اے۔ تے ایہہ جناب بلند و بالا جیہڑا اے نا، ایہہ چھکا گیا ایس سائیڈ ول۔ اوہ پلیئر دوڑدے ہوئے جان ڈئے نیں۔ لو جناب، ساڈے لڑکیاں دی جیہڑی اے نا واری آ گئی تے راہل جناب لگا شاٹ لان اور راہل دی ہوئی اے سنگل۔ راہل لان گیا جناب دوسرا ٹولا تے ایہہ وی راہل دی ہو گئی سنگل۔ راہل لگان گیا جناب تیسری شاٹ، ایہہ وی سنگل ہو گئی جی۔ چوتھی شاٹ واسطے راہل بالکل تیار اے اور راہل لگان گیا چوتھی شاٹ اور ایہہ وی ہو گئی سنگل۔ مایوس اے کہ چھکا جیہڑا نا میرے کول نئیں لگ رہیا۔ پنجویں شاٹ واسطے راہل بالکل تیار اور ایہہ وی ایہدے کول لگا اے سنگل۔ لو جی، ہن فاروق صاحب آ گئے نیں۔ فاروق صاحب پہلاں ٹرائی لئی اے، ہن فاروق صاحب کھیڈن لگے نیں شاٹ۔ لو جی، فاروق دی شاٹ، ایہہ ٹرائی تے کم چل رہیا اے۔ لو جی، فاروق کہہ رہیا کہ ریڈی ہو جاؤ، میں شاٹ لگان لگا واں۔ اور فاروق نے سنگل لے لئی جناب۔ شہزیب آ گیا جناب، شہزیب پنوں۔ اور بلند و بالا چھکا جناب شہزیب دا جی، زبردست۔ لو جی، شہزیب دی دوسری شاٹ اور سنگل۔ 4 رن ہو گیا جی، سنگل نہیں ہوئی۔ شہزیب دا چوکا، زبردست۔ اور شہزیب اک واری فیر شاٹ لگان لگا جی، اور ایہہ ہو گئی جناب سنگل۔ لو جی، شہزیب دی چوتھی شاٹ اور بلند و بالا چھکا جناب، زبردست۔ لو جی، پنوں زبردست گیم کر رہیا اے۔ اور ایہہ وی پنوں دا ہو گیا جناب، شہزیب پنوں دا ہو گیا چھکا۔ اور پنوں نے جناب اپنی ٹیم نوں فتح دے قریب لے کے تے چلا گیا۔ لو جناب، ساڈا سکور ہو گیا 29، سکور ہو گیا تن کھلاڑیاں دے نقصان دے اُتے۔ تے ہن آیا جناب زبیری شاٹ کھیڈن واسطے۔ زبیری دا بلند و بالا چھکا اور ایہدے نال پورب دا سکور ہو گیا جناب 35۔ ایہہ جناب ایس ٹیم دے کیپٹن نیں اور ایہہ لگائی جناب ایہناں سنگل شاٹ تے ویکھنے آں کیچ پھڑیا جاندا یا نہیں، اور کیچ پھڑ کتا جناب۔ لو جی، عمر فاروق آیا ہن کھیلن واسطے، ویکھنے آں عمر کی کردا جناب۔ عمر دا بلند و بالا جناب اپنا شاٹ اے تے ویکھنے آں کی ہوندا، کچھ وی نہیں جی ہویا۔ فاروق دوسری شاٹ واسطے ریڈی۔ اور چھکا، ایہدے نال ہی جناب میچ لیا جت۔ زبردست، well done my players, well done, well done, congratulation. جی جناب، ساڈا اج دی ویڈیو ہو گئی مکمل۔ اگر تہانوں ویڈیو لگی اچھی تے میری ویڈیو نوں اک لائک ضرور کر دینا، تے جیہڑے دوست مینوں نئے ویکھ رہے نیں اوہ میرے چینل نوں ضرور سبسکرائب کر دین، تاکہ آن والی ویڈیو دا نوٹیفیکیشن جیہڑا اوہ تہانوں بروقت ملدا رہے۔ سانوں دیو جناب ہن اجازت، اللہ حافظ۔